سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تے حضرت ابوبکر صدیق دشمناں دے گھیرے وچوں رات دے پہرے چ نکل گئے، اوہناں نوں پتہ وی نہ چلیا۔ 3 کوہ مکیوں دور اے غارِ ثور۔ اوتھے غار سی، اوہ غار دے وچ ابوبکر صدیق نے غار نوں صاف کیتا تے آکھیا، آقا تشریف لیاؤ اندر۔ تے اوہ غار دے وچ جیہڑیاں موریاں سن، حضرت ابوبکر صدیق نے اپنی چادر پھاڑ کے تے ساریاں موریاں بند کیتیاں۔ اک موری رہ گئی، اوہدے وچ اپنی اڈی رکھ کے نا تے ایس طرح بہہ گئے لتاں لمیاں کر کے۔ تے سرکار ابوبکر صدیق دے پٹاں اتے سر رکھ کے تے آرام فرما رہے سن۔ اوس غار دے وچ سپ سی جیہڑا دیدار کرنا چاہندا سی، ساریاں موریاں بند سن۔ اخیر اوہنے ڈنگ ماریا اڈی تے، تے ابوبکر صدیق نوں درد تے ہوئی تے سی نہ کیتی، متے سوہنے دی نیندر نہ خراب ہو جائے۔ بہرحال اکھاں وچوں آنسو جاری ہو گئے، اوہ سرکار دے چہرے تے ڈگے، چہرہ مبارک تے جس ویلے ڈگے، سرکار اٹھے تے آکھیا، ابوبکر صدیق، کی گل اے؟ آکھیا، سرکار، ناگ ڈنگ گیا، ناگ نے ڈنگ ماریا اے۔ تے سرکار نے ایسا دم پڑھیا، اپنی لب مبارک اتے لائی تے زہر دا اثر ختم ہو گیا، کھڑ کھڑ ہسیا۔ تے اوتھے دائم صاحب کی لکھدے نیں؟ ابوبکر صدیق نوں نال لے کے او کملی والڑا رب چ تاردا اے۔ 3 کوہ سی مکیوں طرف پربت، غارِ ثور پہاڑ صداردا اے۔ تے کیتا غار نوں صاف صدیق اکبر، جاں نثار جانی یار غار دا اے۔ چادر پاڑ سب موریاں بند کردا، او باقی اک سوراخ چمکاردا اے۔ قبلہ لیاؤ تشریف اندر، نال ادب دے عرض گزاردا اے۔ وڑے غار دے وچ سرکارِ عالم، او جلوہ چمکیا نور اسرار دا اے۔ تے سیس رکھ صدیق دیاں گوڈیاں تے، او لیٹ گیا محبوب غفار دا اے۔ یارِ غار اس موری وچ رکھ اڈی، او دار عشق پریم دیدار دا اے۔ ناگ ڈس گیا ابوبکر تائیں، عاشق ناگ مشتاق دیدار دا اے۔ متاں سوہنے دی نیند وچ خلل ہووے، او منہ سی نہ مول پکاردا اے۔ تے ڈلے ہنجوں صدیق دے درد کوں، ہویا تر رخسار سرکار دا اے۔ جاگ پچھدے بیلیا کی ورتی، آکھے مار کالا ڈنگ ماردا اے۔ تے کملی والڑے پھوکیا دم ایسا، دکھ درد صدیق وساردا اے۔ ہویا زہر دا اثر نابود یکدم، او کھڑ کھڑ ہسیا جیو غمخوار دا اے۔ تے اللہ پاک دے کم کمال یارو، او نال حکمتاں کھیڈ کھلاردا اے۔ ویکھ غار وچ رنگی دے رنگ دائم، او راکھا آپ رسول مختار دا اے۔ اوس غار دے اگے اللہ پاک نے حکم دتا، اوہ چھوٹا جیہا بمبویا نوں بولدے نیں، جیہڑا جالے بناندا اے، اوہنے اوہ جالا ہن اگے بنا دتا۔ کبوتری نے آنڈے دتے، اتے بہہ گئی۔ مشرکاں دا ٹولا کھوج تے لگیا، آ گیا۔ پچھدیاں گچھدیاں تے ویکھیا تے اوس غار دے اگے جالا بنیا اوہنے۔ کبوتری نے آنڈے دتے، اتے بیٹھی۔ ویکھ کے تے آکھن لگے بھئی ایہدے وچ نہیں۔ جے غار دے وچ جاندے تے آہ جیہڑا جالا سی، ایہہ وی ٹٹ جانا سی، آنڈے وی کبوتری دے نہیں سن رہنے۔ ایہہ کوئی پرانی غار اے، ایہدے وچ نہیں۔ تے اوتھے کی لکھدے نیں دائم صاحب؟ ویکھو رب دیاں راکھیاں غار اندر، او اگے مکڑی نے جالا تانیا اے، آنڈے دے کبوتری سین لگی، او بنا محرماں کسے نہ جانیا اے۔ تے اوہی فجر تے سیج تے علی بیٹھا، او نبی گیا نہ کسے پچھانیا اے، جیہدے قتل تے ڈٹے رہے رات ساری، اوئے اوہدا وال نہ کسے رنجانیا اے۔ تے سدھ بدھ تے ہوش تے پئی مٹی، او گھٹا رل مردوداں نے چھانیا اے، دائم پچھوں کی ہن وگاڑ لیسن، او جنہاں سامنے نہیں سنجانیا اے۔ اکا بکا ہو گئے مکار کافر، ابو جہل جل بل پیا دھون مارے، او بنیا ککھ نہ کلک دے جو اندر، او نعرے پیا ایویں ہوا گون مارے۔ تے اللہ والیاں نال کھیڈ مندی، اوئے ایسے مرض شداد فرعون مارے، او دائم کھیہہ پاؤ سر دشمناں دے، او رکھے رب رحیم تے کون مارے۔ السلام علیکم جی۔